رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي وقل رب زدني علما وقل رب زدني علما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق صدق الله اللہ نے اچیاں کیتا مکے دی شان نو کوئی نہیں جے شہر ایسا پھر لو جہان نو ارلے تے پرلے شہر کئیاں نے ملے نے کرن تعریفاں کہندے بلے ہی بلے نے پر مکے تے مدینے نالوں تھلے ہی تھلے نے پہنچ نہیں سکدا کوئی بھی انہاں دی شان نو اللہ نے اچیاں کیتا مکے دی شان نو ہندائے نزول ہر دم رحمت خدا دا برکت دا چشمہ نالے مرکز خدا دا جچ دائے اکھیاں اندر گھر خدا دا اوتھے پچا دے سانو اوتھے پچا دے آکھاں مولا تو زین نو اوتھے پچا دے آکھاں اللہ ربانی نو اللہ نے اچیاں کیتا مکے دی شان نو پہاڑاں دے وچ گھر او مکہ معظم جنمیاں پایا جتھے جنم ہے پایا جتھے ہادی کریم نے ہے موجود اوتھے آیات مبین نے پڑھ کے تا ویکھو ذرا قرآنی بیان نو اللہ نے اچیاں کیتا مکے دی شان نو ہما قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات اقدس و برکت واسطے اس تو بعد درود و سلام آقا دو جہاں پیغمبر دو عالم نبی علیہ السلام دی ذات اقدس و برکت واسطے میرے دوست اور بزرگوں اور پردے دے اندر سماعت فرما میری ماں اور بہنوں میں تساں باپ دے سامنے اللہ دے قرآن دے اندر ایک مقام پڑھیا اللہ رب العالمین دے سامنے دعا ہے کہ اللہ پاک سنا کے پھر تسار منو اس دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے آج دا جڑا موضوع غریباں دا حج غریباں دا حج کہ دیکھیا نا امیر لوگ پیسے روپیہ اپنی مال دولت ٹائم وقت نکال کے کئی عمرے کرن جاندے نے تے کئی حج کرن واسطے جاندے نے حج جیڑا عربی زبان دا لفظ ہے ایدہ معنی ہے ارادہ کرنا اور ایدہ مفہوم یعنی کہ منا دی طرف طائف بیت اللہ صفات مروہ دی سعی اور مزدلفہ دا مقام عرفات دی طرف
ارادہ لے کے اللہ دے گھر دا حج کرن واسطے جانا۔ میرے نبی علیہ السلام نے ساری زندگی دے اندر کتنے حج کیتے؟ نوجوانوں کو پوچھیا جائے یا کسی دے کو سوال کیتا جائے، تھوڑے ہی لوگ ہوندے جڑا جواب دین گے۔ کئیاں نوں نہیں پتا کہ میرے پیغمبر نے ساری زندگی دے اندر کتنے حج کیتے۔ آقا علیہ السلام نے اپنی ساری زندگی دے اندر ایک حج کیتا، تے عمرے میرے پیغمبر نے 4 عمرے میرے نبی علیہ السلام نے کیتے۔ تے نبی علیہ السلام نے فرمایا کہ جنوں اللہ پاک استطاعت دے، طاقت دے، صحت بھی ہوئے، جوانی بھی ہوئے، مال بھی ہوئے، وقت بھی ہوئے، دولت بھی ہوئے، استطاعت بھی ہوئے، تے میرے پیغمبر نے فرمایا وہ دیتے فرض بھی ہے، ضروری بھی ہے کہ وہ اللہ دے گھر دا حج کرے۔ ایتھے دیکھے آ جائے پلاٹاں دے پلاٹ خریدن واسطے ساڈے کولے پیسے موجود نے، دکانہ خریدن واسطے ساڈے کولے پیسے موجود نے، جائیداد گھر بنانا ہوئے، کوٹھیاں دیاں کوٹھیاں، گڈیاں خریدن واسطے ساڈے کولے پیسے موجود نے، فالتو چیزاں ویکھن واسطے ساڈے کولے ٹائم بھی موجود ہے، لیکن اگر پیسہ وقت نہیں ہے تے اللہ دا گھر بیت اللہ ویکھن واسطے ساڈے کولے وقت کوئی نہیں۔ جڑا ساڈے اُتے فریضہ ہے فرض کر دیتا۔ صاحب استطاعت کیڑا بندہ کہ جیدے کولے مکان اپنا ہوئے، او دی آمدنی ٹھیک ہوئے کہ جیدے اندر او دا گزارا اچھا ہوندا ہوئے، اور او دے بندے کولے 10-12 لاکھ روپیہ موجود ہوئے، اس بندے اتے فرض ہے کہ وہ اللہ دے گھر دا حج کر کے آوے، عمرہ کر کے آوے۔ لیکن ساڈا دل نہیں کردا، دلاں دے اتے زنگ لگ گئے۔ آؤ سنو، جدوں اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام نو فرمایا اے میرے ابراہیم جی اللہ جی گھر بن گیا، آواز لگا دیو۔ کہنے لگے اللہ ایتھے پہاڑ ہی پہاڑ ہے، اللہ میری آواز کتھوں کی تک جائے گی؟ اللہ اے سامنے پہاڑ دینا ٹکرا کے پھر واپسی آ جائے گی۔ رب نے فرمایا میرے خلیل آواز لگا دینا تیرا کم ہے، اعلان کر دینا تیرا کم ہے، قیامت دیاں کنداں تک پہنچا دینا میرے رب دا کم ہے۔ سبحان اللہ۔ پھر کیس طرح آواز لگائی؟ رب دے قرآن نے نقشہ کھچیا، سنیا جی۔ رب العالمین نے قرآن دے اندر اعلان کر کے فرمایا وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ حضرت ابراہیم علیہ السلام جو پہاڑ دی چونٹی دے اتے چڑھ جاندے نے، حضرت ابراہیم علیہ السلام نے آوازہ لگایا، رب العالمین نو کہن لگے اللہ سونے آؤ میری آواز کتھوں کی تک جاوے گی؟ اللہ سونے میری آواز پہاڑا نہ ٹکرا کے واپسی آ جاوے گی۔ رب کعبہ نے فرمایا نا میرے خلیل دی آواز لگانا تہاڈا کام ہے، فرمایا قیامت دیاں کنداں تک لوگاں تک پہنچا دینا میرے رب دا کام میں۔ میرے نبی علیہ السلام نے فرمایا جدو حضرت ابراہیم علیہ السلام نے انج کر کے آواز لگا دیتی ہے نا آؤنا لوگوں ویکھیا جاوے، بڑی بڑی دوروں لوگ رب دا گھر دا طواف کرن واسطے جاندے نے، حج بیت اللہ کرن واسطے جاندے نے۔ فرمایا وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ۔ رب العالمین نے فرمایا بڑی دور دور تک لوگ
ہی ہون گے فرمایا لوگ انج پیدل چلدے بھی ہون گے کئی اپنی سواریاں دے اتے بیٹھ کے ہون گے کئی دبلیاں پتلیاں اونٹاں دے اتے بیٹھ کے ہون گے میرے خلیل جی کئی پانی والا سمندری سفر کر کے ہون گے کئی جہازاں اتے اڑ کے ہون گے فرمایا طرح طرح دے سفر کر کے لوگ میرے گھر دے اندر ہون گے فرمایا کئی لوگ انج کر کے جنہاں دیاں لتاں بھی کوئی نہیں سینے دے اندر دل موجود ہے انہاں دا بھی دل تڑپدا پیائی یا مکے واسطے تڑپدا یا مدینے واسطے تڑپدائی آہنا لوگوں میں گل سناندا جاواں 2011 دے اندر ایک ساتھی نے بڑی پیاری گل لکھی ہے کہن لگے کہ 2011 دے اندر میں جب بیت اللہ دا حج کیتا میں حج کردیاں میں کی ویکھیا ایک سامنے مائی موجود ہے انج کر کے مائی نے جدوں بیت اللہ دا حج کیتا انج کر کے ویل چیئر دے اتے بیٹھی ہوئی ہے ویل چیئر دے اتے بیٹھ کے آندھی کی ہے کہن لگی اللہ سونیا میں 27 سالاں بعدوں اللہ سونیا میں تیرے گھر دے اندر آئی آؤں اللہ سونیا جدوں بھی میں اللہ سونیا جدوں بھی میں تیرے گھر دیاں گلاں سن دی سی نا اللہ جدوں بھی میں تیرے گھر دیاں باتاں سن دی سی نا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین وہ کیسا رب دا گھر ہے فرمایا فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا اللہ سونیا جدوں بھی میں تیرے گھر بیت اللہ دیاں گلاں سن دی سی نا جدوں بھی میں مدینے دیاں گلاں سن دی میرے دل دے اندر ہی تمنا پیدا ہوندی اللہ سونے مینوں مکہ بھی دکھا دے اللہ مینوں مدینہ بھی دکھا دے میں اللہ تیرے کو دعاواں بھی کر دی رہی ہوں انج کر کے گلا خریدیا گلے دے اندر پیسے پونے شروع کر دیتے نے اے اماں پیسے پائی جا رہی ہے آج 27 سال ہو گئے نے 27 سالاں بعدوں اللہ پاک نے اپنے گھر دے اندر بلایا انج ویل چیئر دے اتے بیٹھی تے روئی جا رہی ہے رو کے آندھی اللہ 27 سالاں بعدوں میں تیرے گھر دے اندر آئی ہوں اللہ میں رو کے کی دعا کرنی ہوں اللہ میری زندگی دے اگلے پچھلے سارے گناہ معاف کر دے سبحان اللہ 27 سال انہیں محنت کی تھی گلہ لیا گلے دے اندر پیسے پائی جا رہی 10 روپیے لبے وہ بھی ویچ 1 روپیہ وہ بھی گلے دے ویچ 50 روپیے وہ بھی گلے دے ویچ کہن لگی اللہ وہ 27 سال دے میں جوڑے پیسے وہ میں جوڑ کے تیرے کردہ میں حج تے عمرہ کرنے واسطے ہیں سبحان اللہ اتنی اونا دے دل دے اندر تڑپ ہے آؤ میں دساں کہ غریبان دا حج کرن دا دے پہلا کام کی ہے اللہ دے کولوں دعا کرنی تے رو کے دعا کرنی اللہ دے کولوں دعا کی کرنی اللہ سانو اپنا کر دکھا اللہ اپنا کر بھی دکھا تے نبی علیہ السلام دا مدینہ بھی دکھا رو کے رب دے کولوں دعا کرنی ایک رب دے ولی گزرے جنہ دا نام حضرت ایوب کہن لگے کہ میں اپنی زندگی دے اندر 40 حج کیتے سبحان اللہ ہے غریب نے بڑے ہی غریب نے کہن لگے کہ میں رب دے کولوں رو کے دعاواں کردا اللہ مینوں بیت اللہ دکھا اللہ مینوں مدینہ دکھا اللہ مینوں مدینہ دکھا کہن لگے کہ میں رو کے رب دے کولوں دعاواں کردا اللہ نے مینوں اپنی زندگی دے اندر 40 حج کرائے سبحان اللہ ایک اور محدث گزرے جنہ نے اپنی زندگی دے اندر صرف دعا دے بال بوتے دے ہوتے غربت بہت ہے ایک ٹائم پک جاندی دوسرے ٹائم پک دی کوئی نہیں لیکن دعاواں انیاں کیتیاں کہ فرمایا اپنی زندگی دے اندر 45 حج کیتے سبحان اللہ 45 حج کیتے تے ایک اور رب دا ولی گزریا جنہ دا نام امام الحدیث
حضرت سفیان بن عیینہ رحمت اللہ علیہ یہ آندے نے کہ میں اپنی زندگی دے اندر 80 حج کیتے سبحان اللہ غربت بہت ہے بڑی غربت ہے 107 ہجری دے اندر پیدا ہوئے تے 198 دے اندر وفات پا گئے 91 سال انہاں دی عمر تے اپنی زندگی دے اندر 80 حج کیتے کہن لگے کہ جدو میں پہلا حج کیتا تے میری عمر کتنی ہے کہن لگے کہ جدو میں پہلا حج کیتا تے میری عمر 11 سال میں 11 سال دی عمر دے اندر میں حج بیت اللہ کیتا انج کہن لگے کہ میں طواف تو جدو فارغ ہویا تے مقام عرفات دے اتے میں پہنچ گیا اوتھے جا کے میں رب دے سامنے دعاواں کرنیاں شروع کر دتیاں میں رب دے سامنے دعاواں کیتیاں نے میں فرمایا اللہم لا تجعلہ آخر العہد منکا اللہ سونیا ایس میرے پھیرے نو آخری پھیرا نہ بناوی اللہ ایس پھیرے نو میرا آخری پھیرا نہ بناوی اللہ میں نو اوندہ جاندہ رکھی اللہ میں نو ہور بھی حج کرن دی استطاعت عطا فرماؤ کہن لگے غربت بہت ہے گھر دے اندر غربت بہت پیسے موجود کوئی نہیں لیکن میں رب دے سامنے دعاواں کیتیاں نے رو رو کے میں دعاواں کیتیاں فرمایا اللہم لا تجعلہ آخر العہد منکا اللہ ایسا پھیرے نو آخری پھیرا نہ بناوی تو تمہیں دعاواں کریا کر اللہ مدت ہوئیے ترسدیانو ہر بار اوننو جی کردہ اللہ مدت ہوئیا سکھ دیانو بیت اللہ جاننو جی کردہ وہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں وہ جتے ایک نماز دی لکھ بن دی وہ تے عمرہ لگاننو جی کردہ کریا کر دعا وہ جتے لیٹے پینے تیرے نبی ابو بکر عمر عثمان و علی وہ جتے لیٹے پینے تیرے نبی ابو بکر عمر عثمان و علی وہ جتے مائیاں سبی اصحاب سبی وہ تے مرکب جاننو جی کردہ رب دے سامنے دعاواں کریا کر کہن لگے کہ میں رو رو کے سب دے سامنے دعاواں کردہ کہن لگے ایسے دعا دی وجہ تو میں اپنی زندگی دے اندر 80 حج کیتے نے 80 حج کیتے تے انہاں دے ایک شاگرد فرماندے نے کہ جے سال استادیاں نے آخری حج کیتا نا او سال استاد جی کہن لگے کہ میں اللہ دے سامنے دعا نہ کی تھی میں نو شرم ہون لاپی کہ میں 80 حج کر لے ہون میں رب کے دعا نہ کرا کہن لگے کہ جے سال استاد جی نے دعا نہیں سی کی تھی او سال حج اون تو پہلو ہی استاد جی دنیا تو چلے گئے صرف دعا پہلے نمبر دے ہوتے سانو پتہ کی لگیا کہ رب دے سامنے دعا کرنی ایک اور دوسرا کام کی کرنا سنو غریباں دا حج امیر تا پیسے لا کے کرے ہوندے غریباں دا کی حج ہے آؤ سنو ایک بہت بڑے محدث گزرے ولی کامل حافظ محمد یحییٰ میر محمدی رحمت اللہ علیہ کہندے نے کہ میرے کول نا ایک میاں تے بیوی آگے کہن لگے حافظ صاحب غربت بڑی کر دے اندر بڑی غربت ہے حافظ صاحب دل بہت کردہ کہ بیت اللہ بھی ویکھیے تے نبی دا گھر مدینہ بھی ویکھیے سبحان اللہ پر حافظ صاحب تو آنو پتا کہ غربت دے ستائے ہوئے ہیں حافظ صاحب کوئی وظیفہ دسو کہ اللہ پاک سانو بلا لے تے حافظ صاحب نے جڑا وظیفہ دسیا ہے نا حافظ صاحب کہن لگے کہ تسی نماز پڑھنی ہے فجر دی پالو زور دی پالو عصر دی پالو
کہن لگے ہر نماز تو بعد رب دے سامنے دعاواں کرنیاں نے کہن لگے جدوں تسی نماز پڑھنی ہے نا جدوں تحیات دے اندر بہنا ہے تحیات پڑھ کے درود پاک پڑھنی ہے درود پاک پڑھن تو بعد دعاواں پڑھنیاں نے سلام پھیرن تو پہلوں رب دے سامنے وظیفہ کرنا ہے وہ وظیفہ کیڑا ہے فرمایا وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ رب دے کولوں رو رو کے دعاواں کرنیاں نے سلام پھیرن تو پہلوں رب دے کولوں دعاواں کرنیاں نے فرمایا دعا کی کرنی ہے وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ لوگوں انہاں نے دعاواں کرنیاں شروع کر دیتیاں یہ وظیفہ کرنا شروع کر دیتا ہے تحیات دے اندر پڑھ دے پینے سلام پھیرن تو پہلوں فجر دے اندر بھی دعاواں کیتیاں زور دے اندر بھی دعاواں کیتیاں عصر دے اندر بھی دعاواں کیتیاں مغرب دے اندر بھی دعاواں کیتیاں عشاء دے اندر بھی دعاواں کیتیاں کہن لگے دن تھوڑے گزرے نے بلون والے نے سانو مکے بلا لے آئی بلون والے نے سانو مکے بھی بلا لیا مدینے بھی بلا لیا جدوں اسی بیت اللہ دا حج کر کے واپسی آئے نا لوگ دوڑ دوڑ کے ساڑھے والا آئے نا کہنے لگے یار کمال کر دیتی یا تو آڑے کولے تا پیسہ موجود کوئی نہیں دولت موجود کوئی نہیں لیکن رب دا گھر کیویں ویکھ کے آئے ہو کہنے لگے ہور ساڑھے کولے کچھ نہیں بس ساڑھے کولے دعا آئی سی رب دے کولوں دعاواں کیتیاں نے وظیفے کیتے نے رب نے مدینہ بھی دکھایا تے مکہ بھی دکھا دیتا ہی رب نے مکہ بھی دکھایا تے مدینہ بھی دکھایا پتہ لگا کہ نماز دے اندر پڑھنا سلام پھیرن تو پہلوں وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ کوئی منگن والا تو ہوئے نا پھر میں کیوں نہ کہہ جاواں کہ بیڑا محمد والا لہندہ پہ اتاریاں ساڑھے اندر کمیاں او دے بلون دے اندر کمی نہیں کدی خود سوچ کے ویکھ تو کدی دعا کیتی اللہ میں نو بیت اللہ دے اندر صد لے میں دعا کرنا تو دعا کرنا اللہ سانو دولت دے دے ساڑھی دعا دی اللہ کوٹھیاں دے دے ساڑھی دعا دی اللہ گھڑیاں دے دے ساڑھی دعا دی اللہ موٹر سینکل دے دے ساڑھی دعا دی اللہ فلاں پلاٹ دے دے اللہ شہر دے اندر مقام دے دے اللہ سانو ایم این اے ایم پی اے بنا دے اللہ سانو عہدے دے دے تے غریب دعا کر دینے اللہ سانو مکے تے مدینے دی زیارت کرا دے ویکھیا نا بڑے بڑے امیر ویکھے ٹھڈے کھاندے پہ اللہ دی قسم وہ گنڈیریاں ویچن والے امرود ویچن والے وہ تین حج کری پھر دینے کئی عمرے کری پھر دینے اونا دے دلان دے اندر تڑپ ہے ساڑھے دلان اندر تڑپ کوئی نہیں پیسہ جمع کری جانے کوئی کہہ دینا کہ شہر دے اندر ایک پلاٹ ویکدا پتہ نہیں کتھوں پیسے نکلے ہوندے پا کے گٹوان اندر زمین دے تھلے ناپ دیندے پیسے پا کے جلاباں دے اندر پا کے اللہ معاف کرے المباریاں دے اندر رکھ دیندے تے جدو حج عمرہ کرن دیاں واریاں ہوندیاں پھر پیسے ہی ختم ہو جاندے نے اللہ اکبر اللہ فرماندے نے بیڑا محمد والا لہندہ پہ اتاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں بیڑا محمد والا شالا او دن بھی آوے شالا او دن بھی آوے اللہ سانو کول بلاوے ہائے جدو بیت اللہ بندہ جاندہ بندہ رب دے کنے قریب ہو جاندہ سبحان اللہ اللہ دا کارنا ایتھی آ کے نماز پڑھیے
25 یا 27 نمازاں دا ثواب ہے تے اپنے گھر دے اندر پڑھیے تے ایک نماز دا ثواب ہے تے جدوں بیت اللہ پڑھیے تے 1 لاکھ دا نماز دا ثواب ہے سبحان اللہ وہ تڑپ رکھیا کرو دل دے اندر اللہ شاءاللہ او دن بھی آوے پڑھو پڑھو شاءاللہ او دن بھی آوے اللہ سانو کول بلاوے رج رج ویکھن کعبہ رج رج ویکھن کعبہ رج رج ویکھن روزہ روزہ حضور دا بیڑا محمد والا لیندا پہ اتاریاں حاجیاں نے اڈ سویرے بہ کے کعبے دے ویڑے حاجیاں نے اڈ سویرے بہ کے کعبے دے ویڑے رو رو اللہ اگے عرضاں گزاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں جس نے مدینے جانا پتہ لگیا کہ رب دے کولوں جڑا بندہ دعا کردا تے رب جنوں پسند کردا ہی اونوں ہی اپنے گھر دے اندر بلاوندا اونوں ہی اللہ پاک اپنے گھر دے اندر لے کے جاندے نے آؤ اگلی گل سنو تے بابا جی سمسام بابا جی محمد سمسام علی محمد سمسام رحمت اللہ علیہ اے بھی رب دے کولوں بڑیاں دعاواں کردے نے کہن لگے غربت بڑی ہے لیکن اللہ پاک دا گھر دیکھنوں بڑا دل کردا تے اللہ کے دعاواں کردے نے کہن لگے کہ دعا دی بدولت نہ رب نے مینوں کئی حج تے کئی عمرے کرائے سبحان اللہ کئی حج تے کئی عمرے کرائے آپ دیکھیے نا ایتھے حاجی صاحب کوئی حج کر کے آوے وہ آندے نے قاری صاحب حج کر کے آ گئے ہاں ہن دل انج پھڑکدا انج دل دے اندر فرمایا مچھلی پیدا ہوندی کہ جویں مچھلی پانی چوں باہر نکل جاندی کیوں جڑا ویکھ آیا او بھی ترسدا جڑا نہیں گیا او بھی پیا ترسدا سبحان اللہ وہ کتنا گر ہے تے بابا جی آندے نے میں اللہ دے کولوں بڑیاں دعاواں کیتیاں اللہ نے مینوں کئی مرتبہ حج تے عمرہ کرایا کہن لگے کہ میں حج ایک دن کر کے بیت اللہ دے اندر بیٹھا میری عمر بہت زیادہ ہوگی کہن لگے کہ ہڈیاں دا ڈھانچہ بن گیا میں اللہ کے دعا کیتی اللہ میں کئی حج کر لے کئی عمرے کر لے نے اللہ سونیا میرا جڑا جسم اللہ ہڈیاں دا ڈھانچہ بن گیا اللہ میرے گوڈیاں دے اندر درد میری کمر دے اندر درد ہے اللہ میں دعا کردا ہوں میں واپسی پاکستان دے اندر نہیں جانا اللہ مینوں بیت اللہ دے اندر ہی رکھ لے تے دعا کی کردے نے اللہ دے سامنے ہاتھ اٹھا کے دعا کی کردے نے اللہ تو آپ ہی انہاں تے احسان کر دے تو مکے رہن دا میرے لیے سامان کر دے حکومت رایا نو فرمان کر دے انہوں نہ کڑیو اندے کولو جایا نہیں جانا تیان دے کینے اللہ شاید میرے کولو پھر آیا نہیں جانا بڑا بدن ہویا کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندہ دل منایا نہیں جانا اللہ میں مکے دے مدینے دے اندر رکھ لائے اللہ سونیا جتنے جمعہ پڑھن واسطے آئے نے چھوٹیاں تو لگ بڑیاں سمیت اللہ سارے آنو بیت اللہ دے اندر بلا لائے اللہ حج عمرہ کرن دی توفیق عطا فرمائے آؤ اگلی حدیث سماعت فرمایا جے میرے نبی علیہ السلام دے کول ایک بی بی آئیے نا آکے میرے کریم نبی علیہ السلام نو کہن لگی اللہ دے نبی جی کوئی ایسا عمل دسے آجے فرمایا جیڑا مینو فرمایا حج کرن جتنا ثواب عطا فرماوے اے صحابی دا نام صحابی عورت دا نام کیے حضرت معقل انہا دا نام ہے بڑھی عورت ہے فرمایا ضعیف عورت ہے تے رب دے فرمایا پیغمبر دے کولوں پوچھ دی کی نا سونیا کوئی ایسا عمل دسے آجے جیدہ ثواب حج جنہ مل جاوے میرے کریم نبی علیہ السلام نے فرمایا قد کبرتو وسکمتو فحل من عملی یجزیونی من حجتی فرمایا وعمرتن فی رمضان
تعدل حجتا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر تو ایسا عمل پوچھنا چاہنی ہے، فرمایا کہ جیدہ ثواب حج جنہ ہوئے، پھر انج کریا کر عمرہ جدوں بھی کرنائی رمضان دے مہینے دے اندر کرنائی۔ آج سانو بھی یہ درس ملیا، سانو بھی گل مل گئی نا کہ جدوں بھی عمرہ کرنا ہے رمضان دے مہینے دے اندر کرنا ہے۔ رمضان دے مہینے دے اندر عمرہ کرن دا اتنا ثواب ملدائی جنہ بندے نو حج کرن دا ثواب ملدائی، جنہ حج کرن دا ثواب ملدا۔ آؤ اگلی حدیث دے اتے غور کریا جے۔ ایک صحابی نہ میرے پیغمبر دے کول آئے، آکے کہنے لگے اللہ دے نبی جی میری بیوی نے بھیجیا آمار رتنی، اللہ دے نبی جی میری بیوی نے بھیجیا ان اسئلہ کا کہ نبی دے کولوں سوال کر جا کے، سبحان اللہ، نبی دے کولوں سوال کر۔ اے بی بی کتنی حیا والی ہوئے گی، اے بی بی کتنی شوق عبادت رکھن والی ہوئے گی۔ تے ساڑیاں بی بیاں سانو حکم کی دیندیاں کہ ساڑے واسطے دو جوڑے پھڑی لے آئی، شادی آ رہی 3 جوڑے، حالانکہ کرے انہیں سوٹ پہ ہوندے، جتی پھڑ لے آیا جے۔ اے بی بی نے میرے پیغمبر تک اپنے خامد نو آکھیا کہ میرے پیغمبر نو پوچھ کے آ، امر رت نہیں میں تینو حکم دینی ان اسالہ کا، پیغمبر نو پوچھ کے آ، کی پوچھنا؟ فرمایا میرے نبی علیہ السلام نو پوچھ کے آتے سینا ما یعید لی حجتا کا وما کا، فرمایا سونیا تو کوئی ایدان دا عمل دسے آجے، کوئی ایسا عمل دسے آجے۔ فرمایا کہ اسی عمل کریے سانو جڑا ثواب حج کرن جتنا مل جاوے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا پھر تسی رمضان دے مہینے دے اندر جدوں تسی عمرہ کرو گے، عمرہ کرن دا ثواب توانو اتنا مل جاوے گا جتنا نبی دے نال تسی مل کے حج کیتائی، آقا علیہ السلام دے نال رل کے حج کیتائی۔ ایک بندہ خود حج کر دائے، ایک نبی دے نال رل کے حج کر دائی۔ کوئی بندہ وقت دے وزیر اعظم دے نال رل کے حج کرے، وہ بندہ لوگاں نو دسدا پھر دائی۔ کوئی کسی ایم این اے یا ایم پی اے دے نال حج کرے، وہ لوگاں نو دسدا پھر دائی۔ میرے پیغمبر نے فرمایا جن نے رمضان دے مبارک دے مہینے دے اندر عمرہ کیتا، رب انہوں اتنا ثواب دے گا جتنا انہیں میرے نال رل کے حج کیتا ہی۔ فرمایا نبی علیہ السلام دے نال رل کے حج کیتا۔ اے ہے جدوں بھی عمرہ کرنا، عمرہ دا سال دے اندر بندہ جدوں مرضی کر سکتا، لیکن کوشش یہ کریا کرو کہ عمرہ کرنا تے رمضان دے مہینے دے اندر کرنا۔ اللہ سانو سب نو حج عمرہ کرن دی توفیق عطا فرما۔ آؤ اگلی گل سنو، یہ بڑی چھوٹی چیز ہے، اللہ دی قسم بڑی چھوٹی چیز ہے، لیکن یہ ثواب بہت بڑا۔ سماعت فرمانا غور دے نال۔ میرے نبی علیہ السلام نے فرمایا اگر کوئی بندہ چاہتا کہ اللہ پاک میں نو حج جتنا ثواب دے وے، میرے نبی علیہ السلام نے فرمایا من خرج من بیتی متطہرا الى صلاة مکتوبت فاجرہ کاجر الحاج المحرم۔ میرے نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ آندا کہ اللہ پاک میں نو فرمایا اتنا اجر دے وے، فرمایا کہ میں حج بیت اللہ نو پہنچ جاواں۔ میرے کریم نبی علیہ السلام نے فرمایا جدوں بندہ اپنے گھر دے اندروں نکلے، وہ چاہے فجر دی نماز پڑھن واسطے نکلے، چاہے زور دی نماز پڑھن واسطے نکلے، چاہے عصر دی نماز پڑھن واسطے نکلے، فرمایا مکتوبتاً فرضی نماز ہونی چاہیے، فرضی نماز۔ آقا نے فرمایا فرضی نماز پڑھن واسطے بندہ کروں نکل دائی، اپنے کر دے اندروں وضو کر کے نکل دائی، متطہراً اپنے کروں پاک ہو کے نکل دائی، وضو کر کے نکل دائی۔ وہ بندہ اے نہ سمجھے کہ میں 259 دیاں گلیاں دے اندر پیا پھرنا وا، کہ میں پورے والا دیاں گلیاں دے اندر پیا پھرنا وا، کہ میں پاک پتن دیاں گلیاں دے اندر پیا پھرنا وا۔ فرمایا وہ بندہ انج سمجھے، فرمایا کہ جی میں احرام دیاں چادراں بن کے، احرام دیاں چادراں بن کے بیت اللہ دا طواف پیا کرنا وا۔ سبحان اللہ، حج کتنا کی بڑا عمل ہے، بس کروں وضو کر کے ہونا۔ سبحان اللہ، یہ صحیح حدیث میرے نبی علیہ السلام دی۔ فرمایا بندے نے کروں
वजू कीता, वजू करके ते घरों चल पिया। हुण फिर बंदा ये ना समझे कि मैं इत्थों दी गलियां दे अंदर पिया फिरना। फरमाया कि वह बंदा इंज समझे कि जिवें मैं बैतुल्लाह दा तवाफ पिया करदा। सुभान अल्लाह। कि वह घर कितना आला, कितना मुकाम, कितना शान। फरमाया वअज़्ज़िन फिन्नासि बिल हज्जी यअतूका रिजालन व अला कुल्लि ज़ामिरिन यअतीना मिन कुल्ली फज्जिन अमीक। वो कितनियां शाना वाला घर है, वो कितना बड़ा गल है। फरमाया लोगों अज किसी बंदे ने हज करना होवे, फरमाया उस बंदे नूं 10 तो 12 लाख रुपया फरमाया जमा करवाना पैंदा ही। हाफिज अब्दुल सत्तार हमाद साहब ने लिखिया, वो अपनी एक तहरीर दे अंदर लिखते ने बंदा घरों वजू करके मस्जिद की तरफ चल पैंदा ही। ये अंदर लाखां रुपये जमा नहीं करने पैंदे, ये अंदर वक्त भी नहीं लगता। फरमाया ये अंदर बंदे नूं अपने घर वालियां तो जुदा भी नहीं होना पैंदा, बंदे नूं परदेस दे अंदर भी जाना नहीं पैंदा, जहाज़ां दा बंदे नूं सफर भी नहीं करना पैंदा। बस अपने पिंड दे अंदर रहंदियां होया घरों वजू करके मस्जिद दे अंदर आ जावे, रब उन्होंने हज जितना सवाब अता कर देंदे ने। आओ रब दे कोल दुआवां करिए, अल्लाह सानू इत्थे भी हज दा सवाब दे दे, अल्लाह सानू ओ घर भी दिखा दे जिथे मेरे सोहने पैगंबर दियां तलियां लगियां ने। फिर मैं क्यों ना कह जावां कोई ऐसा करम कमा मौला, कोई ऐसा करम कमा मौला, सानू जल्दी दर ते बुला मौला, विच हरम नमाज़ा पढ़ा मौला, जिथे पढ़िए एक ते लख बना मौला, वो जिथे पढ़िए एक ते लख बना मौला, वो जिथे मुकन दर्द बीमारां दे। एक साथी ने बड़ी प्यारी गल सुनाई, कहने लगे कारी साहब अल्लाह को दुआ करया करो अल्लाह पाक मक्के ते मदीने दे अंदर ले जाए। कहने लगे कि मैं अपनी मां दे नाल हज करने वास्ते गया। कहने लगे कारी साहब मेरी मां नू शुगर भी है, मेरी मां नू जरकान भी, कारी साहब बीमारियां लगियां। कहने लगे कि साडे कोल मशीनरियां मौजूद ने जिहदे नाल शुगर चेक कीती जांदी। कहने लगे कारी साहब कि इत्थे पाकिस्तान दे अंदर कदी सुबह नू चेक करदे शुगर, कदी 3 घंटिया बाद वध जांदी, कदी घट जांदी। फरमाया असी बार बार चेक करदे। कहने लगे कि जदों असी मक्के दे अंदर गए ना, कहने लगे कारी साहब इतने दिन असी उत्थे रहे। कहने लगे कि जिन्ने दिन असी मक्के ते मदीने दे अंदर रहे हाँ कदी भी मां दी शुगर नहीं चेक की। ते साडी मां कहंदी, कहने लगी पुत्रो इंज लगदा कि मैनू जहान दी कोई बीमारी लगी नहीं। सुभान अल्लाह। फिर मैं क्यों ना कहां वो जिथे मुकन दर्द बीमारां दे, सानू ओ सीढ़ियां चढ़ा मौला, वो जेड़े मस्जिद नबवी मीनारे ने तेरी रहमत बाजू खिलारे ने, वो थावा मलिया नबी प्यारे ने, सानू थावा दिखा मौला। रब दे कोल दुआ करया कर। फरमाया रब दे कोल दुआवां करया कर, रो रो के रब दे कोल दुआवां करया कर। ए शरबत संदल किस कम दा, एडियो पेप्सी कोले किस कम दे। साडे मेहमान आ जाए, कोई आंदा शज़ान लैके आओ, कोई आंदा पेप्सी लैके आओ, कोई आंदा मरिंडा लैके आओ, कोई तरह तरह दियां चीज़ां। ते जदों मक्के ते मदीने जांदे ने रब आंदे ने, रब्बुल आलमीन आंदे ने ओ इस्माइल दे पैरों थों निकलण वाला आबे जमजम लैके आओ। सुभान अल्लाह। वो आबे जमजम लैके आओ। वो डीयू पेप्सी खोले किस काम दे, मंगा टूटियां कूलर जमजम दे, मेरे वक्त अथरू तां थम दे, सानू जमजम रज रज पुला मौला। वो लैके वीजे खलील दे वेड़े दे, उनदे
ਲੋਕੀ ਚਾਰ ਸ਼ਫੇਰੇ ਦੇ ਉਥੇ ਫਿਕਰ ਨਾ ਤੋਪ ਅੰਧੇਰੇ ਦੇ ਸਾਡੀ ਜਲਦ ਫਲੈਟ ਉਡਾ ਮੌਲਾ ਤੇ ਅੱਗੇ ਬੜੀ ਪਿਆਰੀ ਗੱਲ ਲਿਖ ਦਿੱਤੀ ਉਹ ਜਿੱਥੇ ਕਿਰਲੀ ਕੁੱਤਾ ਨਾ ਕਾਂ ਦਿਸਦਾ ਸਾਨੂੰ ਜੱਗ ਨਾਲੋਂ ਵੱਖਰਾ ਥਾਂ ਦਿਸਦਾ ਉਹ ਜਿਹਨੂੰ ਤਰਸਦਾ ਸਾਰਾ ਜਹਾਂ ਦਿਸਦਾ ਉਹ ਜਨਤੀ ਪੱਥਰ ਚੁਮਾ ਮੌਲਾ ਉਹ ਕਰਾਂ ਉਮਰੇ ਮੈਂ ਚਾਦਰਾਂ ਪਾ ਪਾ ਕੇ ਹਾਏ ਹਾਏ ਇੱਥੇ ਲੋਕ ਕੋਈ ਪੈਂਟ ਪੁਸ਼ਟ ਪਾਈ ਫਿਰਦਾ ਕੋਈ ਲੱਠਾ ਪਾਈ ਫਿਰਦਾ ਕੋਈ ਕਰੰਡੀ ਪਾਈ ਫਿਰਦਾ ਰੱਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਮੇਰੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਆਉਣਾ ਜਦੋਂ ਮੇਰੇ ਦੀਵਾਰੇ ਦੇ ਅੰਦਰ ਆਉਣਾ ਫਿਰ ਦੋ ਚਾਦਰਾਂ ਪਾ ਕੇ ਆਉਣਾ ਉੱਥੇ ਰੱਬ ਨੇ ਦੱਸਿਆ ਉਹ ਤੂੰ ਗਰੂਰ ਤੇ ਤਕੱਬਰ ਕਰਦਾ ਹੋਏਗਾ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਅੰਦਰ ਕਰਦਾ ਹੋਏਗਾ ਇੱਥੇ ਨਾ ਕੋਈ ਉੱਚਾ ਹੈ ਨਾ ਕੋਈ ਨੀਵਾ ਹੈ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਮੁਕਾਮ ਨੀਵੇਂ ਬੰਦੇ ਦਾ ਉਹੀ ਮੁਕਾਮ ਉੱਚੇ ਬੰਦੇ ਦਾ ਹੈ ਸਾਰੇ ਇੱਕੋ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਜਦੋਂ ਰੱਬ ਦੇ ਦੀਵਾਰੇ ਦੇ ਅੰਦਰ ਜਾਣਾ फरमाया ओ करा उम्र में चादरा पा पा के वेखा मस्जिद नबवी जा जा के ओ दसा लोकां नू मैं वापसी आ के साडी इवें उम्र लंघा मौला अल्लाह सोनिया सानू हज उमरा करन दी तौफीक अता फरमाओ पहले नंबर ते दुआ करनी है आओ अगली गल सुनिया जे बड़ी कमाल दी गल फरमाया एक बंदा यमन दे अंदरों चले आए इंज करके अपनी मां नू मोढियां दे उत्ते बिठा लिया यमन दे अंदरों चल पैंदा कहन लगा कि मैं अपनी मां नू इंज हज करा के ले आउणा अपनी मां नू मोढियां दे उत्ते बिठाया इंज चल पैंदा फरमाया बंदा चलदा चलदा इंज मक्के दे अंदर पहुंच जांदा इहदी मां दे मोढियां दे उत्ते ते झूम झूम के पढ़दा की इन्नी लहा बईरुहल मुअज्जल मुज़ल्लल उदईदत रिकाबुहा लम उज़अर अपनी मां नू कंधियां दे उत्ते बिठाया ते रब दे सामने दुआवां करदा पिया ते लोकां नू कह कि रिया है ना लोगो आ वेखो अज मैं अपनी मां दा फरमाया ताबेदार बन गया किस तरह दा ताबेदार बन गया कहन लगा कि जिवें जिवें उठ अपने मालिक दा ताबेदार बन जांदा फरमाया जिवें उठ अपने मालिक दा ताबेदार बन जांदा मैं उवें अपनी मां दा ताबेदार बन गया पता है ना कि उठ किवें ताबेदार हुंदा मालिक आके के उठ तुर पैंदा है मालिक उठ नू बैठावे उठ बैठ जांदा ओ मालिक उठ नू जिधर मर्जी नू तोर देवे उठ उधर नू तुर जांदा ते बोल बोल के कह रहा इन्नी लहा बईरुहल मुज़ल्लल लोगों मैं अपनी मां दा ताबेदार बन गया वा ऐसा ताबेदार उठ जैसा ताबेदार बन गया वा ओ मेरी गल तवज्जो दे नाल सुनिया जे ओ गरीबां दा हज की हज है फरमा जो इतनी गल ने कीती ना एदी निगाह सामने हजरत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला अन्हु दे उत्ते पै गई है ना ए हदीसां मेरे पैगंबर दियां याद करने वाला मेरे पैगंबर दा सहाबी है ना ए बंदा चल के उन्हां दे कोल आया ते आके आंदा की है अतरानी जज़ैतुहा कहन लगा जी मैं अपनी मां नू यमन दे अंदरों लैके आया वां ते मोढियां दे उत्ते बिठा के मैं अपनी मां नू हज्जे बैतुल्ला कराया क्या मैं अपनी मां दा हक अदा कर दिता है कि नहीं कर दिता ते हजरत अब्दुल्ला बिन उमर आंदे ने कहन लगे ओ कमलिया किवें दियां गल्लां करना ओ किवें दियां गल्लां करना कहन लगे यार तू मां अपनी दा ओ हक अदा नहीं अजे कीता कि जदों तेरी मां ने तेनू जम्मिया जदों तेरी मां ने तेनू जन्म दिता ते मां तकलीफ दे नाल बोली मां तकलीफ
تکلیف دے نال چلائی ہے تے ماں دی جڑی پہلی چیخ وہ تکلیف دے نال نکلی ہے اس تکلیف دا بھی تو حق ادا نہیں کیتا اج اسی ویکھیا جاوے ساڈے معاشرے دے اندر میں سے نوجوان بھی ویکھے نے وہ جڑے ماواں نو تکے مار دے نے وہ ماواں نو گندیاں گندیاں گالاں کڈدے نے وہ لوگوں ساڈا حج ساڈے گھر دے اندر موجود ہے اسی پیسے لا کے لکھاں روپے لا کے حج تے عمرہ کرن واسطے جانے ایسا حج کی کرنا ہی وہ جے نال ماں باپ ہی ناراض ہوئے وہ جے نال ماں باپ ہی نہ بول دے وہ میں صدقے جاواں ماں دے نام اتوں ماں اکھیاں سینے وچ ٹھنڈ پیندی وہ جدوں پیار نال ویرا ماں کہیے لگدا جی میں بلا تے کھنڈ پیندی وہ جیڑا کرے نہ مانو نہ کھنڈ یارو وہ دی کدی نہ پنجے کھنڈ پیندی وہ جیڑا ہووے پتر وہ جیڑا ہووے پتر گستاخ ماں اپنی دا انہوں دوویں جہاناں چ پھنڈ پیندی سیدنا عبداللہ بن عمر کہن لگے او تو کیڑی گل پیا کرنا یمن دے اندر اپنی ماں نو کندھیاں دے اوتے اٹھایا بڈھی ماں نو تے مسئلہ کی پوچھدا کہ ماں دا حق ادا کر دیتا تے ماں نو ایتھے کی آندے اماں تو ساڈی کدوں جان چھڈنی او اماں تو ساڈے گاٹے ہی پھٹ ہو گیاں تیرے تو میں بھی دکھی تے میری بیوی بھی دکھی میرے گھر والی بھی دکھی ماں تو ساڈی کدوں جان چھڈ لی تے لکھاں روپیہ لا کے حج عمرہ کرن واسطے جاندے حج عمرہ تیرے گھر دے اندر موجود ہے ایتھوں پتہ لگیا او ظالمہ ماں نو گالاں کڈنا ماں نو مندا بولدا ماں بیچاری لوکاں دے پانڈے تو کے لوکاں دیاں بوکراں پھیر پھیر کے تینوں پال کے جوان کیتا تے اپنے ماں دی تو عزت نہ کیتی تیرے حج عمرے تیرے کام نہیں ہونے آؤ اگلی گل سنو فرمایا حج دی نیت کر کے لے کے جانا حج دی نیت کرنا جڑا بندہ حج دی نیت کردا لیکن غربت دی وجہ تو وہ بندہ جا نہ سکیا تے میرے نبی علیہ السلام نے فرمایا ایسی نیت دے اتے اللہ پاک اس بندے نو حج تے عمرے دا ثواب عطا کرے گا ویکھو ایک ٹائم ہو گیا بس آخری گل ایک ولی کامل انج کر کے نا چل دیاں بڑے حج کرن واسطے جا رہے تے جدو بغداد شہر دے اندر پہنچے نا کہن لگے کہ میں بغداد شہر دے اندر پہنچیا تے میں ایک عورت ویکھی عورت بچاری غریب اونے اپنے جسم نو سارے نو ٹکیا ہویا کہن لگے کہ اپنے سر دے اتے ایک اس نے دیش کی رکھی ہوئی ہاتھ دے اندر چھری پھڑی تے اینج کر کے جا رہی کہن لگے کہ میں دیکھ کے ڈر گیا اللہ ننگی چھری لے کے عورت جا رہی سر دے اتے دیش کی رکھی کہن لگے کہ میں کو ریا نہ گیا تے میں اس عورت دے پیچھے پیچھے چل پیا کہن لگے کہ میں اس عورت دے پیچھے پیچھے چل پیا میں ویکھاں کہ عورت جاندی کتے کہن لگی عورت چل دیاں اینج ایک روڑی دے ڈھیر دے اتے چلی جاندی ہے روڑی دے ڈھیر دے اتے پہنچی ہے نا اینج ایک مردار جانور پیا اس مردار جانور نو اینج انہیں کٹنا شروع کر دیتا کٹ کے اپنی دیش کی دے اندر پونا شروع کر دیتا میں آکھیا اللہ سونے یہ عورت کی کر دی ہے کہن لگی کہ اس عورت نے اینج کر کے کٹنا شروع کر دیتا کٹ کے تے انہیں سر دے اتے رکھیا وہ دیش کی نو اٹھایا تے اپنے گھر دے اندر لے کے آ گئی نا اپنے بچیاں نو اینج کر کے روندیاں ویکھیا ایس بی بی نے دیش کی جیڑی اینج چولہے دے اتے رکھ دیتی او دے تھلے اگ بال دیتی ہے اونوں پکانا شروع کر دیتا کہن لگے کہ او دیش کی نو پکاری ہے جدوں گوشت پک جاندا اینج او دیش کی نو تھلے اتاریا تھلے
تھلے اتار کے اپنے بچیاں دے قریب لے کے آئیے نا میں رب دے سامنے رو پیا میں کہ اللہ سونے ایسی بھی غربت ہے نا کہ ماں اپنے بچیاں نو فرمایا مردار کھواؤن دے اتے تیار ہو گئی ہے نا کہن لگے کہ جدوں نے لقمہ توڑیا اپنے روندیاں بچیاں دے قریب کیتا میں کر کے دروازہ کھٹکھٹایا مایا کیا نانا بہن تینو اللہ دا واسطہ آئی بہن اپنے پتیاں نو مردار اپنے بچیاں نو مردار گوشت نہ کھلاوی بہن دستے سہی نا تینو شرم نہیں ہوندی اپنے بچیاں نو حرام کھلا رہی ہے تے بی بی رو کے آندی ہے مینو شرم کی آوے شرم تا وقت دے وزیر اعظم ہونی چاہی دیئے نا وقت شرم تا جیڑی امیران ہونی چاہی دیئے نا کہن لگی غربت دا عالم ایسا ہے نا میں سارے رشتہ داراں دی کول گئیاں سارے نو آکے آؤ کہ میرے بچے گھر دی اندر پکھے نے آج 6-7 دن ہو گئے نے میرے بچیاں نے کچھ نہیں کھادا وہ مٹی چٹ چٹ کے گزارا پہ کر دینے کچھ سانو کھان پینو دے دیو کہن لگے کسی نے کچھ کھان پین لی نہ دیتا کہن لگے ایسے واسطے اے مردار جانور میں رہتے فرمایا مردار جانور دا میں گوشت لے کے آئی ہوں اے رب دا ولی کہن لگا ماں تو یہ گوشت نہ کٹی انج کر کے دوڑ کے جان دینا اپنے قافلے والیاں دے کول گئے کہن لگے یار میرے پیسے موڑ دیو میں حج کرن نہیں جانا میرے پیسے موڑ دیو وہ کہن لگے کہ بار بار ایسے موقع نہیں مل دے کہن لگے نہیں مل دے تے نہ ملن لیکن میں حج کرن واسطے نہیں جانا وہ سمجھون دے نے کہن لگے نانا وہ جیڑی چیز میں ویکھ کے آیا ہاں اگر تسی بھی وہ چیز ویکھ لو تواڈے کلیجے پھٹ جاون انج کر کے اپنا زادے راہ لے آؤ انج کر کے ناج دی بوری اٹھا کے لیا کہ اس بی بی دے ویڑے دے اندر رکھ دیتی ہے کہن لگی بی بی لے آپ بھی کھاؤ اپنے بچیاں نو بھی کھلاؤ کہن لگے کہ میں اتھے مزدوریاں کرنیاں شروع کر دیتیاں میں آکھیا کہ جدوں حاجی حج کر کے واپسی ہون گے پھر میں اپنے علاقے دے اندر جاواں گا پھر میں اپنے گھر دے اندر جاواں گا کہن لگے کہ حاجی جدوں 2 مہینے بعدوں 1.5 مہینے بعدوں واپسی آئے نا حاجی صاحب نو میں مبارکہ دینیاں شروع کر دیتیاں اپنے چک دے اندر جا رہے ہیں پھلاں دے ہار میں پہنونے شروع کر دیتے لوگ مبارکہ دے رہے نے میں بھی مبارکہ دینیاں شروع کر دیتیاں نا تے لوگ آندے نے حاجی صاحب تینوں بھی مبارک ہوئے مینوں بھی لوگاں نے آندے مبارکہ دینیاں شروع کر دیتیاں میں آکھیا یار مینوں کا دیاں مبارکہ نے اے کہن لگے جڑے حاجی حج کر کے آئے نا کہن لگے یار توں بھی حج کرن واسطے گیا سی میں آکھیا اللہ سونیا میں تا حج کرن واسطے گیا نہیں ایک کہندے کہ توں بھی حج کرن واسطے گیا سی ایک کہن لگا کہ میں تینوں آب زمزم دا پانی پیندیاں ویکھیا دوسرا کہن لگیا میں تینوں بیت اللہ دا طواف کردیاں ویکھیا تیسرا کہن لگیا میں تینوں صفا تے مروہ دی سائی کردیاں ویکھیا چوتھا کہن لگیا کہ میں تینوں فرمایا عرفات دے میدان دے اندر ویکھیا کہن لگے کہ میں پریشان ہو گئے میں کر کے اپنے گھر دے اندر چلا گیا رات دا ٹائم ہویا میں وضو کر کے مصلی ڈالیا تے رب دے سامنے رو رو پیا میں آکھیا اللہ سونیا میں تا بیت اللہ دے اندر گیا کوئی نہیں اے ماجرا کی ہے تے مینوں خواب دے اندر دسیا گیا کہن لگے تو تے نہیں گیا لیکن تو جیڑا عمل کیتا ہی وہ یتیمات بچیاں دے اتے بیوہ عورت دے اتے تو جیڑا عمل کیتا ہی وہ عمل رب نو اتنا پسند آیا رب نو اتنا پسند آیا کہ رب نے ایک فرشتے دی ڈیوٹی لگا دیتی ہے وہ تیری شکل دے اندر بیت اللہ دا حج کر آئی فرمایا بیت اللہ دا طواف کر آئی فرمایا تو بغداد دے اندر تے تیری شکل دا فرشتہ اللہ پاک نے دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نے او فرمایا تیرے ہی سے دا فرمایا حج کر آئی آہنا لوگوں میرے نبی علیہ السلام نے فرمایا وہ جڑا بیوہ عورت دے نال محبت کردہ عقیدت کردائی فرمایا کل قیامت دا دن ہوئے گا وہ جنت دے اندر میرے نال انج ہوئے گا کہ جی میں ہاتھ دیاں دونگلا نال نال نے اتنا بڑا عمل ہے اتنا بڑا عمل ہے حج ساڑھے کو ایتھے موجود ہے جی اللہ پاک نے استطاعت دیتی پھر اللہ پاک دے گھر دے اندر جانا ضروری ہے اوتھے حج کر کے ہونا جی اسی ماڑے ہاں پھر جڑے میں تانوں کم دسے چند کم نے عمل چھوٹے نے لیکن اے بندہ کرے تے اللہ پاک ایتھے ہی اللہ پاک سانو
حج دا ثواب عطا کر دیندے نے۔ آؤ ایک آخر تے دعا رہ گئی، دعا کر لو تے سارے آمین آکھو۔ حاجی چلے حج نو ہویاں منظوریاں، آساں کدی ساڈیاں وی ہون گیاں پوریاں، ایسے طرح ساڈا وی تاں وارا کدی آوے گا، رب سانو بھی تا اپنے دیوارے تے بلاوے گا۔ رج رج ہون گیاں آساں نے حضوریاں، آساں کدی ساڈیاں وی ہون گیاں پوریاں، ہر ویلے اے آس ایو آس لگی رہندی ملول دی، ویکھ لواں کڈی سونی بستی رسول دی، وہ جتھے سجدہ کیتا خاکی نوریاں تے ناریاں، آسا کدی ساڈیاں وی ہون گیاں پوریاں، وہ جدوں حاجی سال پچھوں حج لی جاندے نے، ہنجواں دے وچ میرے نین ڈوب جاندے نے، اس ویلے کہاں شالا کدوں دور ہون گیاں دوریاں، آساں کدی ساڈیاں وی ہون گیاں پوریاں۔ ایک بار ویکھ لواں مدینے دیاں گلیاں، گلیاں دے وچ نوری سب جنت دیاں کلیاں، رب دے ٹال سروں دکھ تے مجبوریاں، آساں کدی ساڈیاں وی ہون گیاں پوریاں۔ حاجیو جے چلے ہو رب دے دربار نو، لے چلو ایس زین گنہگار نو، حاجیو جے چلے ہو اللہ دے دربار نو، لے چلو نال ایس زین گنہگار نو، وہ راما وچ چھڈ کے تاں پاہو نہ پسوڑیاں، آساں کدی ساڈیاں وی ہون گیاں پوریاں۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔